اللہ ذو الجلال فرما رہے نے کامیاب کون ہے؟ کل نفس ذائقۃ الموت، ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر سارے انو قیامت دے دن پورا پورا اجر تے بدلہ عطا کیتا جانا، قیامت دے دن نیکانو نیکی دی جزا دیتی جائے گی، بریانو برائی دی سزا دیتی جائے گی۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ، آج کامیابی یاد رکھ لو، فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، فَمَنْ زُحْزِحَ، اللہ سانو سارے انو اے کامیابی عطا فرما دے، فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، جیڑا بندہ قیامت دے دن آگ کولوں بچ گیا، یعنی جہنم دے کولوں بچ گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ، تے جیڑا بندہ جنت وچ داخل ہو گیا، فَقَدْ فَازَ، اے جے بندہ حقیقت دے اندر کامیاب، دنیا دا مال ہونا کامیابی نے، دنیا دیاں دولتاں ہونا کامیابی نے، بڑے تو بڑا عہدے دار ہونا کامیابی نے، بڑا سرمایہ دار ہونا کامیابی نے، کامیابی تے اللہ نے قیامت دے دن اللہ نے اپنے جنت وچ کامیابیاں رکھیاں نے، جے جنت لب گیا تے اے دے نالو وڈی لوگو دنیا آخرت دی کامیابی ہے ہی کوئی نہیں۔ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اچھا ہن جڑا کامیابی دا تصور ہے نا دنیا دے اندر، مکمل کامیابی کنوں سمجھیا جاندا ہے؟ مکمل کامیابی اے وے کہ ہر دکھ تے ہر مصیبت تو بندہ دور رہے تے ہر آسائش تے ہر سہولت مل جائے، اور اے دنیا دے اندر کسے نو مل سکدی؟ تسی ویکھ لو، بڑا جڑا سرمایہ دار ہے، بڑا جنہ بھی عہدے دار ہے، اسی سمجھنے ہیں بظاہر بڑا سکھی ہوئے گا، اگے پیچھے نوکر خادم ملازم چار چفیرے جناب گن مین تے محافظ، تے انہوں جا کے پوچھو او دینا وڈا دکھی ہے ہی کوئی نہیں۔ اجے جیڑا ماڑا ہے غریب آدمی ہے انہوں کا دی فکر ہے، روٹی برکی لبی کھا لئی، نہیں لبی نہیں کھا دی، سرانے باندھ دیتی سو گیا، منجی لب گئی ہے تاں سو گیا، فرش لب گیا تاں سو گیا، تے اینا بیچارے آنوں تے گولیاں کھا کے بھی نیند نہیں ہوندی، انہوں تے بڑیاں بڑیاں گولیاں تے دوائیاں کھا کے بھی نیند نہیں ہوندی۔ ایدہ مطلب ہے اصل حقیقی ایتھے تے فکر ہی لگی رہندی ہے، آج خوشی ہے تے پریشانی ہے کہ کل کوئی غم بھی آ سکدا، آج صحت تے تڑکا ہی لگا رہندا، کدی بیماری بھی آ سکدی ہے، آج امیری ہے تے کدی کل غریبی دا خدشہ بھی ہو سکدا، آج بڑے تو بڑا عہدہ وزارت ہے تے کل وزارت تو بندہ محروم بھی ہو سکدا، ساریاں تے حقیقی خوشیاں لبنیاں نے تے رب دے جنت وچ جا کے لبنیاں نے، حقیقی خوشیاں ملنیاں نے تے اللہ ذوالجلال والاکرام دے جنت دے اندر میسر آنیاں نے، اور او بھی او دے نیک بندیاں نو میسر آنیاں نے۔ میرے بھائی میرے برادر، جنہ اللہ نال اپنا تعلق جوڑیا، رب نال اپنا رابطہ استوار کیتا، انہاں لوگاں دے بارے قرآن آندا ہے قد افلح المؤمنون
ورنہ ایتھے تے پریشانی لگی رہندی ہے کہ اللہ نے فلانی نعمت عطا فرمائی ہے تے او نعمت لب تے گئی ہے کتے چھینی نہ لئی جائے، لب تے گئی ہے کتے رب العالمین واپس نہ لے۔ اور ایک ہوئی وجہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اے دعا پڑھیا کر دے۔ یہ سانو بھی یاد رکھنیاں چاہیے نے، چھوٹیاں چھوٹیاں دعاواں نے سانو بھی یاد رکھنیاں چاہیے نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے دعا پڑھیا کر دے، اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیت کا وفجاعت نقمت کا وجمیع ساخت کا۔ اے چھوٹی جنی دعائیں ہے بڑی جامع میں، ہے بڑی مختصر ہے بڑی عظیم الشان ہے، بہت ساریاں چیزاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ اندر شامل فرما دیتیاں نے۔ آقا آپ اے دعا پڑھیا کر دے، اللہم انی اعوذ بک من زوال نعمتک، اللہ میں تیرے کولوں پناہ مانگنا وا جڑیاں نعمتاں دتیاں نہیں کدی واپس نہ لئی۔ اللہم انی اعوذ بک من زوال نعمتک، اللہ جے مال دیتے تے کدی غربت دا منہ نہ وکھائیں۔ لوگوں جڑا غریب ہے ماڑا ہے کمزور ہے وہ تے غریب ہے ہی ہے وے، انہیں تے امیری دا رخ نہیں ویکھیا تے جے خدا نہ خواستہ آج ارباں کھرباں پتیے تے کل گلیاں دیاں ککھاں نالوں ہولا ہو جا تے پھر زندگی گزارنی بڑی اوکھی ہو جاندی ہے، زندگی گزارنی بڑی دشوار ہو جاندی ہے۔ جنہ آپ حکم چلائے ہون انہاں نو کسے دا حکم مننا بڑا ہی اوکھا ہو جاندا۔ میرے آقا پڑھیا کر دے، اللہم انی اعوذ بک من زوال نعمتک، اللہ اے تے جان نہیں ہے ہر عروج نو زوال تے ہویا ہی کر دے۔ اللہ جڑا عروج دیتا ہی دولت دی وجہ تو، جڑا عروج دیتا ہی نیکی دی وجہ تو، جڑا عروج دیتا ہی تقوی دی وجہ تو، اللہ جڑیاں عزتاں دیتیاں نے لوگاں دی نظر اندر دین دی وجہ تو، قرآن دی وجہ تو، حدیث مصطفیٰ دی وجہ تو، اللہ اے عزتاں کدی واپس نہ لئی۔ اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک۔ عرشاں والیا آج سے تے کدی بیماری اندر مبتلا نہ کریں، جان دیو کاموں کی والیو مریض تے مریض ہوندا او مریض دی تیمارداری کرن والے کدی تھک جایا کر دینے، سال ہاں سال منجیاں تے رہن والے منجی تے تڑپن والے، آپ اٹھ کے واش روم نہیں جا سکدا، آپ اٹھ کے نماز پڑھن نہیں جا سکدا، آپ اٹھن جوگا نہیں منجی تے بہنا تے تد بھی کسے دے آسرے سہارے نہ بہنا، ہر پاسیوں لاچارے، ہر پاسیوں پریشانے، ہر پاسیوں بے بس، اے عرشاں والے ربا وتحول عافیتک، اللہ جیڑی تندرستی عطا کیتیا اینو کدی بیماری اندر مبتلا نہ کریں، وتحول عافیتک وفجاعت نقمتک، اللہ اچانک تیرے والوں کوئی عذاب آ جائے، کوئی امتحان آ جائے، کوئی مصیبت پریشانی آ جائے، اللہ میں اے دے چوی تیری پناہ وچاؤنا واہ میرے پاک پیغمبر جی، میں تواڈی عظمت تو صدقے جاواں کہ جو امت دی قدم قدم تے رہنمائی فرما
بقائے و تحول عافیت کا و فجات نکمت کا و جمیع سخط کا۔ اللہ تے میں پناہ منگنا وا تیرے کولوں، تو میرے تے کدی ناراض نہ ہو جائیں۔ کڈے مختصر الفاظ نے تے کڈے جامع میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرما دیتے نے۔ اچھا ہن اگلی گل اے کہ دنیا دے اندر تے گارنٹی ہے ہی کوئی نہیں کہ نعمت ہے وے تے انہوں زوال نہیں آ سکدا۔ اساں تختاں تے بہن والیاں نو راتوں رات جیلاں وچ جاندیاں ویکھے آئے۔ اے تے امتحان گاہ خاص کر کے مومن واسطے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الدنیا سجن المومن، الدنیا سجن المومن و جنت الکافر۔ آ دنیا قید خانہ مومنہ واسطے، ادھروں روح نکل دیے آزاد ہو کے اپنے اللہ دے دربار پیش ہو جاندی ہے تے انج سمجھو جی میں مومن قید خانے چو نکل کے اپنے اللہ دے صدا دے جنتاں دا مسافر بن گیا۔ یعنی دنیا دے اندر خوشی ہے تے غمی دا بھی ڈر لگا رہندا، آسانی ہے تے پریشانی دا بھی ڈر لگا رہندا، مال تے فقیری دا ڈر لگا رہندا۔ ہاں جنت وچ جا کے سارے ڈاری مک جان گے، اوتھے جا کے صحت تے صحت ہی رہنی ہے، بیماری آنی پریشانی نہیں ہونی، جے سکھ نے تے صدا سکھ ہی رہنے نے، فقیری نہیں امیری امیری رہنی ہے، رسوائی نہیں عزت ہی عزت رب نے جنت دے اندر عطا فرمانی ہے۔ اس واسطے ساریاں نعمتاں جڑیاں اللہ نے دنیا دے اندر عطا فرمائیاں نے، انہاں چو کسے دن کوئی بھی رخ اختیار ہو سکدا، البتہ اللہ دے جنت دے اندر جا کے سارے غم۔ اور اے ہوئی دے وجہ کہ جنتی جدو جنت ٹر جان گے نا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام فرمان دینے، چونکہ جنت وچ غم ہونا ہی نہیں، دکھ ہونا ہی نہیں، ازمائش ہونی نہیں، پریشانی ہونی نہیں، تائیں تے جنتی جنت جا کے آکھن گے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي وقال الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب۔ تائیں تے جنتی جنت جا کے آکھن گے الحمدللہ الذی، سبحان اللہ سبحان اللہ۔ واہ میرے مالک، او کڈے خوش نصیب لوگ ہون گے کہ جنہاں نو تسی اپنے جنت دا حقدار بنا دے ہوگے۔ یا اللہ اسی بڑے ہی گناہگار خطا کاراں، سونیا اپنی رحمت نہ سانو بھی اپنے جنت دا داخلہ نصیب فرما دے۔ جنتی جنت دے اندر جا کے آندے نے الحمدللہ الذی اذھب عنا الحزن ان ربنا لغفور شکور۔ ساریاں تعریفاں اللہ لئی، ساریاں تعریفاں اللہ لئی۔ عادت جو پئی ہے تے جنت جا کے
اے کوئی گل تے اے کوئی انداز اوتھے بھی اختیار کرنا ہے۔ ایتھے جو عادت پئی ہے آیا نماز پڑھن واسطے اپنے مالک دے سامنے ہاتھ بن کے آندا الحمد اوہی عادت آندے نے جڑی بچپن تو عادت پئی ہوئے مرتے دم تک نہیں جاندی۔ میں تہائی آنا اپنے بچیاں نو نماز دی عادت پاؤ، اپنے بچیاں نو روزے رکھن دی عادت پاؤ، اپنی اولاد نو دین اسلام تے قرآن پڑھن دی عادت پاؤ۔ آج جڑی عادت پہ جائے گی مرن تک عادت نہیں جائے گی۔ اب بزرگاں نو پوچھو جیڑیاں دعاواں بچپن چ یاد کیتیاں نے او اجے بھی نہیں بھلی، بھاویں صحیح نے بھاویں غلط نے جویں دیاں بھی نے، جیڑیاں بچپن دیاں یاد کیتیاں نے او اجے نہیں بھلیاں تے اگوں نویاں یاد نہیں ہوندیاں۔ عادت پاؤ نیکی دی، ایتھے عادت نیکی دی ہوئے گی تے جنت جا کے بھی اللہ دیاں حمداں دے طرح نہیں پڑھدا ہوئے گا۔ ایتھے جو عادت پئی ہے فجر ویلے آیا، زور ویلے آیا، عصر ویلے آیا، مغرب عشاء ویلے آیا، موقع بن گیا تے رات پچھلی راتی اور خاص کر کے سردیاں دیاں راتاں تے بڑیاں غنیمت نے۔ پچھلی راتی اٹھ گئے اللہ توفیق عطا فرما دے، ایڈیاں لمیاں راتاں نے سو کے بندہ تھک جاندا، سو کے پاسے پیڑ کرن لگ پیندے نے۔ تے جے قسمت چنگی ہوئے تے پھر بندہ پچھلی راتی اٹھ کے تھوڑا جا اپنے تے جبر کر کے پچھلی راتی اٹھ کے مالک دے سامنے کھلو جائے۔ اللہ دی قسم کاموں کی والے ہو او دا مزہ ہی کچھ اور ہے، او دے سرور ہی کچھ اور ہے، او دے اندر سکون تے قرار ہی کچھ اور ہے۔ اے جا ہاتھ بندے نے اندر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اوہی عادت پئی ہے تے ہن جنت وچ ٹر گیا تے آندا کی ہے الحمدللہ الذی اذھب عنا الحزن۔ عرشاں والیا تیرا شکر ہے سارے غامی مکا دیتے نہیں، سارے غامی ختم کر دیتے نہیں، ساریاں پریشانیاں ہی ختم کر دیتیاں نے۔ سونے ایک گل ہور اپنے ذہن دے اندر بٹھا لو کہ نیکی دا فائدہ تد ہوئے گا جے اللہ تے او دے رسول دی ذات تے ایمان ہوئے گا۔ او دے واسطے ایمان ضروری ہے، نماز واسطے پہلا ایمان ضروری ہے۔ سونیوں اللہ دے راج خرچ کرن واسطے پہلا ایمان ضروری ہے، پیسہ خرچ کرن واسطے، ہسپتال بنان واسطے، فری ڈسپینسریاں چلان واسطے پہلا اللہ تے او دے رسول تے ایمان لے آنا ضروری ہے۔ اگر اللہ تے او دے پاک نبی تے ایمان نہیں پھر پاویں جناب زیادہ تو زیادہ عوام الناس دی خدمت کردا جائے، جنی زیادہ ہو سکتی ہے خیر خائی لوکاں دی کردا جائے، رفاع عامہ دے کام کردا جائے، لوکاں نو جناب گھر بنا کے دئی جائے، کپڑے بنا کے دئی جائے، مکان بنا کے دئی جائے۔ جب تک میرے مصطفیٰ تے ایمان نہیں، اللہ دی ذات تے ایمان نہیں، انہاں ساریاں چیزاں دا رب دے دربار چ کوڈی مل نہیں ہو پینا۔ ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، ام المومنین حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتے ساڈیاں ماما لیٹیاں نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرما۔ عبداللہ بن جدعان بڑا
مشہور آدمی سی مکے دے اندر، بہت بڑا سخی، اور اتنا بڑا سخی کہ ایک دفعہ مکے دے اندر قید پہ گیا تے شام دے علاقے چوں 2000 اونٹ شہد لدے ہے، گندم لدی ہے، مکے آ پہنچے ہے تے روزانہ اپنے نوکر ملازم تے غلام نو آندا سویرے بیت اللہ دی چھت تے چڑھ کے روزانہ اعلان کریا کر، او مکے والیو جنہیں گوشت کھانا ہے انہوں گوشت لبے گا، جنہیں شہد کھانا ہے انہوں شہد لبے گا۔ ایڈا وڈا سخی، اور وہ دے متعلق آؤں کہ او دی جڑی دیگ پکدی سی نا مسافراں واسطے، لوگاں واسطے جڑا کھانا پکدا سی او دا ایڈی وڈی دیگ سی کہ اگر کوئی بندہ گھوڑے تے سوار ہے نا تے گھوڑے تے بیٹھیاں بیٹھیاں او دے چو کھانا لے کے کھا سکدا سی۔ بعض آندے نے کہ ایڈی وڈی دیگ سی کہ او دے وچ جان واسطے سیڑھی لانی پیندی سی۔ تسی آج کل شاید کئیاں درباراں دیاں دیگاں ویکھیاں ہون گیاں، اے نہیں پتا دربار کتھوں دا، انڈیا دا یا کتوں ہور جگہ دا، او دے وچ بھی سیڑھی لا کے جناب اتھوں دال اکٹھی کر کے لوگاں نو بھنڈارا تقسیم کیتا جاندا ہے۔ ایڈی وڈی دیگ مسافر کھاندے، یتیم غریب تے ماڑے کھاندے۔ ایک دن میری تواڈی اماں جان عرض کر دیا، اور ویسے بھی اے عبداللہ بن جدعان جڑا سی اے حضرت ابو بکر صدیق دا رشتہ دار سی، قریبی عزیز سی۔ حضرت ماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے سونیو عبداللہ بن جدعان بڑا سخی بندہ سی، محبوب سونیو او غریباں ماڑیاں یتیماں مسافراں واسطے بڑا ہی پیسہ خرچ کریا کردا سی۔ اللہ دے نبی جی او دیاں او سخاوتاں تے پیسہ خرچ کرنا کیا قیامت دے دن اللہ دے دربار اندر انہوں کو فائدہ دے گا؟ اے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ کوڈی دا فائدہ نہیں ہونا۔ انہیں کدی اپنی زبان تو اے نہیں سی آکھیا رب اغفر لی، کدی انہیں اللہ کو معافی نہیں سی منگی، کدی انہیں قیامت دے دن واسطے وہی سامان نہیں سی اپنی زبان تو بنایا، یعنی ایمان نہیں سی، ایمان نہیں تے اینیاں وڈیاں سخاوتاں دا اللہ دے دربار چ مول کوئی نہیں پینا۔ اس واسطے دوستو اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جیڑا دشمن اسلام ہے، جیڑا کافر ہے، اللہ دے دربار اندر او دا خرچ کیتا مال او دی کیفیت اللہ دے قرآن نے بیان فرمائی، والذین کفروا اعمالهم کسراب بقیۃ یحسبہ الظمآن ماء حتی اذا جاءہ لم یجدہ شیئا ووجد اللہ عندہ فوفاہ حسابا واللہ سریع الحساب۔ فرمایا کافر دا جیڑا جو بھی اپنے والوں نیک عمال کرن دی کوشش کردا او دی مثال انج سمجھو جویں بڑی دھوپ چڑھی ہوئے، سورج سر تے ہوئے، دوپہر مچی ہوئے، گرمیاں دے دن ہون تے انج چٹیل میدان ہوئے، ریتلا علاقہ ہوئے نا تے بندہ جو دور نظر مارے تے دوروں انج لگدا ہے جی میں پانی کھلوتا ہے، یا جی ٹی روڈ تے سفر کر دے ہو تے دوروں انج لگدا ہے جی میں پانی کھلوتا ہے تے بندہ او دے قریب جاندا کو پیاسا ہوئے او دے قریب
قریب جائے تے لاگے جا کے پتہ لگدا ہے پانی نہیں اے تے ریت دے ٹیلے ہی نے. ساری عمر نیکیاں اپنے والوں کردا جائے, ساری عمر اللہ ذوالجلال والاکرام نو راضی کرن واسطے اپنے والوں عمال کردا جائے. جے عمل ہے وے تے ایمان نہیں تے اللہ ذوالجلال دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی دا مول نہیں جے پینا. میرے بھائی میرے برادر, اس واسطے رب العالمین فرما رہے نے کامیاب ہو گیا نے کون؟ قد افلح المؤمنون, او کامیاب ہو گیا جنہاں نو مومن کہا جاندا ہے. اور اونا مومنہ دیاں نشانیاں کی نے, اونا مومنہ دیاں خوبیاں کی نے, اونا مومنہ دیاں صفتاں کی نے. پہلی صفت الذین هم فی صلاتہم خاشعون. اونا کامیاب لوگاں دی صفت ہے وے, اونا کامیاب لوگاں دی نشانی ہے وے الذین هم فی صلاتہم خاشعون. اپنی نمازاں دے اندر خشوع پیدا کر لیندے نے. میں قربان جان نبی پاک علیہ السلام نے اسے واسطے تے ارشاد فرمایا, آپ فرماندے نے جدو نماز دے اندر داخل ہوو, جدو اپنے مالک دے سامنے کھڑے ہوو تے ساری دنیا نالو تیرا ناتا ٹوٹ. ایسی عبادت ہونی چاہیے, ایسی تیری نماز ہونی چاہیے ان تعبد اللہ کا انکا تراہ. ایس درجے تے جے کوئی خوش نصیب پہنچ جائے تے پھر سمجھ لے اے دنیا تے ٹردا پھردا رب دا جنتی مہمان ہے. ان تعبد اللہ کا انکا تراہو. نماز پڑھن لگا تے آپ فرماندے نے انج دی نماز پڑھ انج سمجھ تو اپنے رب نو وینا پیا. ان تعبد اللہ کا انکا تراہو, انج دی نماز انج دی عبادت کر کہ تو اپنے رب نو وینا پیا. فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ. جے ایمان دے اس منزل تے نہیں پہنچ سکیا, جے ایمان اینا مضبوط نہیں ہو سکیا تے پھر کم از کم اینا تے ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا. اینا تے کم از کم ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا. اور جنہ لوگاں نے اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع پیدا کر لیا پھر واقعاتانی انہاں نو دنیا دی کسے شے دی خبر ہی نہیں ہوندے. اللہ نال اینا مضبوط رابطہ جڑیا ہوندا, اللہ نال اینا مضبوط تعلق جڑیا ہوندا. آپ فرماندے نے اگر ایسا نہیں جے اے ہوئے کہ بندے نو پتہ ہوئے کہ میں احکم الحاکمین دے دربار کھڑا. حضرت علی رضی اللہ تعالی عنہ مسجد وال ٹر دے نا اذان تو بعد تے چہرے دا رنگ پھکا پہ جاندا, پریشان ہو جاندے. ساتھی پوچھ دے حضرت مسجد وال رخ کر دے ہو تے پریشان ہو جاندے ہو. فرماندے نے ساتھیو احکام الحاکمین دی عدالت وچ پیش ہونا. سانو تے سارے جہان دیاں خبراں ہی مسجد چوں مل دیاں نے نا. سارے دن دی سیاست اساں مسجد کرنی ہے. جتھے بنا سلام پتہ نہیں کیویں اوکھیاں سوکھیاں پھیریا جاندا ہے. کوئی اوتھے جتھا بن کے بیٹھے نے, کوئی اوتھے ٹولیاں بن کے بیٹھے نے.
اور پوری دنیا دی سیاست مسجد دے اندر بہ کے ہو رہی ہے. دعا کرو اللہ سانو نماز دا صحیح طریقہ تے نماز دا پورا پورا خشوع خضوع پیدا کرن دی توفیق عطا فرما. قد افلح المؤمنون، کامیاب ہو گئے نے او لوگ کیڑے الذین هم فی صلاتہم خاشعون. ایک دن نبی علیہ السلام تشریف فرمانے آن والا ایک آیا، نماز پڑھی جلدی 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 جلدی، نماز تو فارغ ہو کے نبی علیہ السلام نو ملیا تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، جا نماز پڑھ جا کے، تو نماز نہیں پڑھی. پڑھی سی کہ نہیں؟ وہ نماز پڑھی سی کہ نہیں؟ نبی پاک دے سامنے پڑھی ہے. تے آپ فرماندے نے ارجع فصلی، جا نماز پڑھ، تو نماز نہیں پڑھی. گئے پھر پڑھی، پھر نبی علیہ السلام کو لا. آپ فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، جا نماز پڑھ جا کے، تو نماز نہیں پڑھی. پھر دوسری باری، پھر تیسری باری نماز پڑھی. نبی علیہ السلام نو آ کے ملے، آپ فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، جا نماز پڑھ جا کے، تو نماز نہیں پڑھی. حضرت مینوں تے جویں دی پڑھنی ہوندی سی میں پڑھی ہے، پڑھن دا ول تسی دستے ہو. جے کوئی رہنمائی کرے نا تو دے گل نہ پہن دی کوشش کریا کرو. کسی نے نیکی دا راہ دسیا ہی ہے، یہ تے او گل ہوئی انہیں ہو وضو صحیح کر، تیریاں اڈیاں سکیاں نے، انہیں ہے میریاں اڈیاں نو چھڑ، تو داڑھی رکھی ہے. یہ تے کوئی جواب نہیں ہے. ایک بندے نے تیری رہنمائی کیتی ہے، تیری کمی تینوں دسی ہے، تیری خامی تو تینوں آگاہ کیتا ہے، وہ دی گل مان لے. کیونکہ تیری رہنمائی کر دے پیا، تے رہنمائی او کر دے پیا تے خوش کائنات دا رب ہوندا ہے پیا. آقا نماز میں تے جویں دی پڑھی ہے، جویں دا مینوں پتہ سے، آقا تسیں دسو نماز کیویں پڑھنی. میرے آقا فرماندے نے انج نہیں نماز پڑھنی، ٹھنگورے نہیں مارنے، بلکہ ٹھہر ٹھہر کے نماز پڑھنی. اپنے مالک دے سامنے کھڑا آرام نال فاتحہ پڑھیے، کوئی سورت پڑھیے، پھر رکوع دے اندر جانا، اپنے مالک دیاں ثناواں بیان کرنیاں نے. سبحان ربی العظیم، سبحان ربی العظیم. اے جدوں رب نال تعلق بندے دا جڑیا ہوئے نا تے پھر سجے کھبے دی خبر ہی نہیں رہندی. امام بخاری رحمت اللہ علیہ ایک دفعہ کوئی ساتھیاں نے دعوت دیتی کھانے دی، ایک باغ دے اندر تشریف لے گیا، زور دی نماز پڑھی، فارغ ہوئے تے نبی علیہ السلام نے امام جڑے نے مسجداں دے امام، انہاں واسطے بھی ضروری ہے بھی اگر نماز لمبی کرنا چاہتے نے تے کلے لمبی پڑھن. جدو جماعت کرواندے نا تے اے نہیں بھی جو سورہ بقرہ شروع کی تھی تے 2.5 سپارے پورے کر کے ہی چھڑنے نے، پیچھے ماڑے بھی نے، کمزور بھی نے، کئیاں کولوں نہیں زیادہ دیر کھلوتا جاندا. بلکہ نبی علیہ السلام نے صحابی تے سختی کی تھی. آپ فرماندے نے کیا تو لوگاں نو فتنے چ مبتلا کرنا چاہنا ہے؟ لمبی نماز پڑھنی ہے تے کلا پڑھیا کر، تے جدو لوگاں نو امامت کروانی ہے، جماعت کرانی، نارمل نماز، درمیانی نماز. آمینہ دے در یتیم جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे गुलाम ने हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह जरा अंदाजा करो कुरान दे इन्ना लफ्जानों किंज अपनियां जिंदगियां ते नाफज कीता। कुरान ने की आख्या, कद अफलाहल मुमिनून अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन। कामयाब हो गए ओ लोग केड़े जेड़े मोमिन ने ते उन्हां मोमिनां दी निशानी की है, अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन। अपनियां नमाज़ां दे अंदर खुशू खुजू पैदा कर देने। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह नमाज पढ़ाई जोर दी, फारग होए ते कल्ले जदों सुन्नतां पढ़न लगे ना बड़ी लंबी रकात कर दी थी। फारग होए ते नाल दे साथी नूं कहन लगे, यारा मेरी कमीज चुक के पिछे वेखी भी कमीज विच कोई चीज ते नहीं। कमीज चुक के वेखी ते भूंड वेखिया जी, कमीज दे अंदर एक भूंड, कोई 17-18 डंग ओने मारे ने। जिसम इमाम साहब दा सुजदा पिया ते साथी कहन लगा, इमाम साहब तुसी नमाज मुख्तसर कर देंदे ते इहदे कोलों जान छुड़ा लेंदे। फरमांदे ने, यार मैं एक सूरत शुरू कीती सी, मैं सोचा चलो कम अज कम सूरत ते पूरी कर लवां। अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन। हजरत सैयद अब्दुल्ला गज़नवी रहमतुल्लाह अलैह, अल्लाह उन्हां वलियां दियां कबरां ते रहमत दियां बारिशां नाज़िल फरमा। गज़नी दे रहन वाले सन ते हदीस पढ़दे आ जदों रफ़उल यदैन दी हदीस सामने आई, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने नमाज शुरू करन ते रफ़उल यदैन फरमाया। आपने रुकू जान लग्या रफ़उल यदैन कीता, आपने रुकू तो उठन लग्या रफ़उल यदैन फरमाया। आपने 2 रकतां पढ़ के तीसरी रकत वास्ते उठन लग्या रफ़उल यदैन कीता। हज़रत सैयद अब्दुल्ला गज़नवी रहमतुल्लाह अलैह हदीस पढ़ी ते नाल ही अमल शुरू कर दिता। साढ़े वाला हाल थोड़ा हुण है, बरादरी की आखेगी, रिश्तेदार की आखणगे, ये मक्खियां उड़ान लग पे। खानदान दे लोकां दे सामने केड़ा मुंह लैके जावांगा, ये ना वेख लोकां दे सामने केड़ा मुंह लैके जावांगा, ये वेख कयामत नूं मुस्तफा दे सामने केड़ा मुंह लैके जावां। ए वेखिए रब दे सामने केड़ा मुंह लैके जावांगा। रफ़उल यदैन शुरू कर दी। मुखालिफी ने अपना हरबा इस्तेमाल किया, वक़्त दे हाकम नूं जा शिकायत की थी। अब्दुल्ला गज़नवी ने नवा ही काम शुरू करता है। हाकम वक्त ने बुलाया, कहन लगा, अब्दुल्ला या रफ़उल यदैन छड़ दे या मेरा मुल्क छड़ दे। इत्थे पता लगदा जे इम्तिहान हुंदा जे ईमान दा। या मुल्क छड़ दे या रफ़उल यदैन छड़ दे। फरमांदे ने, मैं आमिना दे लाल दी सुन्नत समझ के करना वा, तेरा मुल्क ते छड़ना गवारा, नबी दी सुन्नत छड़ना गवारा नहीं। ओ जनाबी अब्दुल्ला गज़नवी शहरों कड़ दिता गया, मुल्क बदर कर दिता गया ते आए सैयद नज़ीर हुसैन मुहद्दिस दहलवी रहमतुल्लाह अलैह, अल्लाह उन्हां दियां कबरां नूं जन्नत दियां क्यारियां बना। आके उन्हां कोलों हदीस पढ़ी ते जदों फारग हो के वापस गया ना तो सैयद नज़ीर हुसैन दहलवी फरमान लगे, अब्दुल्ला हदीस साडे कोलों पढ़ गया ते नमाज पढ़न दा वल सानू दस गया। ओ जनाबे अब्दुल्ला गज़नवी
ایک دفعہ نماز پڑھتے نے پہ باہر ویڑے گرمیاں دا موسم ہے تے نماز ادا کر دینے پہ جماعت کروان دینے پہ تے نمازی پیچھے کھڑے نے اچانک طوفان آیا تیز چکھڑ تے بارش ہوئی حتیٰ کہ سارے نمازی کو چاند ایک چھڑ کے نا سارے نمازی سائیڈ تے ہو گئے اپنا دامن بچا گیا بارش تو بچن واسطے سائیڈ تے ہو گیا تے جناب سید صاحب رحمت اللہ علیہ نماز تو فارغ ہوئے تے انج ویکھیا ہتھاں نال کیچڑ لگا تے فرماندے نے اللہ دی قسم ہے بارش ہوئی ہے تے مینوں پتہ ہی نہیں لگا الذین هم فی صلاتهم خاشعون مومنہ دیاں نشانیاں اور خوبیاں کیڑیاں نے انہاں چو سب تو پہلی خوبی کہ او اپنیاں نمازاں دے اندر خضوع پیدا کرن دی کوشش کردے نے اور اپنے رب نال بہترین تے اعلیٰ ترین قسم دا اپنا تعلق قائم کردے نے اللہ سانو بھی نماز